ثم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعت وفی کل ساعہ من ساعتین لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ارزقتوام وتمتعہو فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشفی صدر الحسین بظہور الحجت القائم حاضر بیتنے آمین دی تکلیف سارے فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشورنا تحت لواء الحسین اللہم اشورنا فی زمرۃ الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت فرما. کوشش کرو اگر اس پوچھی پڑھ سکتے ہو تو بلند پڑھو صلوات. بنیان فرش ازا اور فرش ازا تبانا لے تمام ازادار و پردیدار جتنی دعاواں تھوڑے سرندیاں اور تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر سارے رل کے صلوات تلاوت فرما دیو جہاں. اللہم صلی اللہ محمد و آل محمد واجل ولی کل فرج منتقم میں آل محمد وارث خون حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس زاردہ جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت. اللہ نہایت وارب الاحترام بادشاہ حسین دے ماتمی زدار صدات و غیر صدات اداز تیر شاد علی اکبر بادشاہ دے طیب و طیر بابے دی طیب و طیر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لین دی لسٹری میں اپنا نام درج کراؤں. توڑا دی اس نماز عشق دا آخری سردہ اور اسے میں بھی جناب نال شامل مخصوص مجلس ہے تو میں پہلا جملہ ہی قربت آل محمد دے آکھاں قافلے دے وچ مستوراں چو جڑی ساریاں تو چھوٹی آئی شمرون ڈھیر مارے آئے صبح دے مجلس پاک کے موجود ہو اور اے وقت ہو گیا پردیداراں دے وچ جنازہ برآمد ہونا ہے. تیرے میرے وچ جنازہ آ نہیں سکدا او دی وجہ ہے کہ جنازے دیاں اجے تائیں رسیاں نہیں لتھیاں. تیرے میرے وچ آ نہیں سکدا جنازہ بہوں زخمی ہے. اس جنازے تے سجاد رات رن ہے کوئی ہے جڑا تھوڑے چوپانی روندا ہوئے. سویر دی مجلس شروع ہوئے اس دیہات دے وچ اور اے وقت ہو گیا تھوڑا عشق نہ تھکیا تو دی صف تے موجود رہے. شبیر دی اماں تھوڑے ترازی ہوئے شبیر دی نماز شب دا جناز ہے یہ نہائے نہیں کی تھی انہوں نے سمجھ نہیں لگی جو میں کیا کیا ہے. میں پیدا حسین دی نماز شب دا جناز ہے. میں نہیں پتا اس علاقے دے لوگ روایت ڈھیر سن کے روندے نے یا ادب ڈھیر سن کے روندے. کوثر بھرا اگر نگری ادب ڈھیر سن کے روندی ہے تے میں ادب دا جملہ آکھاں 2-2.5 سال دی بچی دے سر دی چادر کتنی ہوندی
جڑی 2-2.5 سال دی بچی ہووے او دے سر دی چادر گٹھاں نال پوری آ ویندی اگر سارے موجود ہو تے تھوڑی ہائے نکل ہو سی معصومہ دے 2.5 سال والے سر دی چادر چوم کے حسین غازی نو آدائی گواہ رمی یہ چادر میں اکبر تو پیاری ہے واہ واہ تیری نیتی ہوئی نماز تو صدقے تیری ہائے دی آواز سن اللہ بھائی تھوڑا مائک دا آواز کھولنا ہے بالکل بوٹ نہ ہوئے ایدے سر دی چادر میں علی اکبر تو پیاری منگدہ نماز شب بچ رہا سویندہ سینے تیرے آ پیار انگلیاں نپ نپ کے ٹرنا سکھیندہ رہا نماز شب دے وقت ایک مسلح تے آپ باندھا دوجے مسلح تے دھی باندھی آئی دامی دی ساری رات جے آپ جاگدہ رہا تے دینال پڑھائی کرو جڑی گل لوندی ہوئے جے آپ جاگدہ رہا دینال جاگ دی رہی دا محرم دا دیں چٹیاں داڑیاں لے دے منہ چوہائے سننا چاہنا جے حسین لاشا چیندہ رہا تے دینال چویندی رہ گئے تھوڑی آئے تو صدقے تھوڑے ماتم علیہ حد تو صدقے شامل ہو جاؤ تے دو وین کریے جو حسین لاشا چیندہ رہا ماتمیاں دھی نال چویندی رہی ایک وین ہے جڑا ڈھیر سارے مضمون دا وقت بچا جاسی جنہوں اوندہ ہے وہ میرے نال پڑھاوے جنہوں یاد ہے وہ پڑھاوے ڈین ڈھل گیا آخر پڑھاؤ دامی دا ذاکر بنے کرو نال دامی دا وقت کیا ہویا پہلا کم تھلے خنجر نماز پڑھی گئی جند کو لواز ہے وہ بندہ ضرور ہائے کرسی جس چادر دا نگران حغازی ہتھا نال نہیں او نیزیاں نال ہر لاش نو چاون پیو گیا ہا تے ایک لاش نو چاون دی گئی ملتان مجلس آئی 4 سال پہلے میں پڑھدا کھلوتا لیاقت حسین سمندوانا صاحب میرے پچھے آن انہاں میرا کمیز نہ پیا تے میں موڑ کے ویکیا کہ غلام بس کی پڑھے میں کہ جی میں مقدمین پڑھ دیان کہ ہر لاش نو چاون پیو گیا ایک لاش نو چاون دی گئی سمندوانے منہ پٹ کے جملہ کیا جدوں میں ممبر تے دھرایا تے عزادار ایک دوجے دے گل لگ گئی تے میں ممبر تو لے گیا او زکیا ایند نہ پڑھ ایک وری ایند پڑھ ہر لاش چھڑاون پیو گیا بابے نو چھڑاون دی گئی جداں واللہی ہائی ہاسو کن زخمی یو تو شام غریبا اچھیاں کوکا مار کے روڑا لے وین کر کے روڑا لے کھلیاں بائیں کر کے روڑا لے اللہ شاید نو اور عزتاں دے وے بسم اللہ کرا ہر لاش چھڑاون پیو گیا بابے نو چھوڑاون دی گئی ساڑھے علاقے دی گل لے بندیاں دی دشمنی آئی بندہ مری گیا نوجوان جڑا نوجوان مریتا او خود بھی عزادار آئی او دا والد جڑا ہے او بھی عزادار آئی جنہ ماریا او ٹبر جڑا ہے او پہلے عزادار کوئی نہیں بعد اس گل دی وجہ تو ہو گیا جدوں سلو ہوئی گل میں تو سنے نا بندے دا جوان پتر قتل ہو گیا انہاں پرچہ نہ کرایا اب اسی بیر پورا کرنا اسی بدلہ لینا مہینے بعد بندہ منظر عام تے آ گیا مخبری کیتی بے اپنے شہری چو اپنی بستی آج جو واپس لگا ہوندہ ہے جندہ اس پتر ماریا اس پیو اپنے بطریاں پتران ہوا کیا میں نال لے جوے میں ہتھا نال پتر دے قتل دا بدلہ لینے بندہ آزادار رہی گڈیوں دی ڈک لیوں نے گڈی رک گئی ہنیرہ پہ گیا باری کھولیوں نے گڈی دی بھی تھلے لا کے ماری ہے تے گڈی دی وچری لائٹ آن ہوئی لائٹ دے آن ہون نال بندوقاں جی میں سدھیاں آن تو ان دی بان اپ کے ان تھلے چک دے پیان بندوق دی نالی اگے جندہ اس جوان پتر ماریا او سزادار پیو بندوق دی نالی تے ہاتھ رکھ کے آکھیا نہ مرے ہے اس اگر ترس آگے تیرا جوان ننے ماریا مہینہ جے نہیں ہویا تیرے جوان نو ننے ماریا ترس آگے اس اگر ترس نہیں آیا اے بھی یہی تھے اسی بھی یہی تھے آج نہیں مارنا کیونکہ جنہ دا میں نوکران ہنان دیئے تعلیم نہیں کلا نہیں یہ دنال دیئے
اوے دھی نال ہووے تے قتلاں دے ویر والے دشمن حیا کردے نے کیڑا جرم حسین دا او دی وی تے مقتل دھی لگی ہوئی آئی تے ہر کوئلے خنجر ہاتھ بھی پہندی آئی ہر ضرب نال تڑپ کے آدھی آئی حیا کر اینو اکبر دی موت جس بندے دے منہ چو ہائے دی آواز بلند نہیں ہوئی وہ بندہ شامل نہیں ہویا بھول جامی میری ساری مجلس میرا لفظ نہ بھولی جڑا ہون پیادا وہ اس علاقے آلیاں پوری کائنات تیرے دو پیو دھی ایڈے غریب گزرے نا جنہ ہکو وقت تیرے چاچا ہکو بندے دی وکھری وکھری منت کیتی ہے 7ویں ضرب تائیں دھی آدھی رہی ہے میرے پیو نو نہ مار 7ویں ضرب دے بعد پیو آدھا رہا ہے میری دھی نو نہ مار آدھا رہا ہے نہ مار میری اللہ راسن بچڑی ہے نہ مار تیرے عشق تو صدقے بھائی پیو دی لاش تو ٹری نسیاں پا کے ایک روایت دا اشارہ کردہ 36 شہرائیں جتھے مسلمان اس سید زادی نو خمس دیندے آن اے روندی آئی اے روویا تے مڑ بھیرا روندا جے تے لفظ ہے میں سمجھا لیا اگا پڑھن دی لوڑ نہ پوسی بازار شام میں 5 لاکھ دا مجمع معافی دی وے مسلمان ماریا تماچا تماچے دی آواز اتنی آئی بھئی آواز نال سامنے چھت تے بیٹھ ہویا پرندہ اڑ گیا کوئی اولاد اللہ بندہ ہے جدی اجے ہائے نہیں نکلی پرندہ اڑ گیا تماچے دی آواز اتنی آئی جی آکھاں ویرن لکھوری آکھاں پرندہ اڑ گیا سجاد موڑ کے بیدہ پیا جتھے روندی پیا یوں تھائیں ہچکی بند کر کے آدھیے تو نہ رومی من کسے کچھ نہیں آکھیا بڑا امیر ہے او بندہ جڑا بیٹھا ہی تو سجے ہائے نہیں شام دے ٹائم کی تھی وے سجاد تو نہ رومی آمیرانا سجاد تو نہ رومی میں کسے کچھ نہیں آکھیا سجاد آدھا معصومہ میں امامہ میں جی میں اگے وینا میں ہوں میں پچھے وینا میں ہونے ویکھے ہے مسلمان تن مارے ہے حق کے بندائی میں بڑائی تو نکی آئے میں تن تسلیاں دے وہاں تیری زحمت تمام کران دو وین کریے میں تن تسلیاں دے وہاں پر ہر موڑ تے کنڈے کڑ کڑ کے میں تسلیاں کیوں دین دی رہی ہیں میرے نال درد کیوں ونن دی رہی ہیں بھیرا دیاں کڑیاں چمیاں عقل مار کے آدھیے سجاد اس بازار جے میں مر گئی تو منو چاہ بھی لئی سے منو دفنا بھی لئی سے بھیرا دیاں کڑیاں چوم کے آدھیے ایکو گل دا جواب دے پیو دیاں قاتلائیں جے تو مر گیا میں دنوں کی میں چیسا مائک دی آواز یار کھول تھوڑا ہی کوڑی لے کر میں دو وینڈ تے کر سکتا پیو دیاں قاتلاں جے تو مر گیا میں تینوں کی میں چیس میرے ہاتھ رجے ہوئے وین تک شاللہ میں سفر کرا لما نور محلوں ملیا جیندی چھت کوئی نہیں جیندے منہ چوجے تائیں ہائے دی آواز بلند نہیں ہوئی رون لے لوگاں لب گیا سجاد نو پیو دا سر تمہید مک گئی تے وین کھلا کردہ حالت کیڑی آئی سجے دیاں ظلفاں کھبے دیاں ظلفاں سجے داڑی دے ویجر رات ریت لگی ہوئی رگاں بے ترتیب گٹیاں ہویاں سیر جا کے ٹرے آئے اوتھے آئے جتے پتھران دا تکیہ بنا کے جلن دے مالک دی یتیم دی آئی نیڑے آکے ساتھ مارے آزم سوما جاگ بابا ملا انچا دا لگے ہو منتظر ٹر دے آؤ اللہ اکبر مسوم جاگ بابا ملن آئے کیڑا زدارے جڑا نیتی بیٹھے تے او دی قضا نہ ہوئے سجاد بسم اللہ باپے دا سر چاکے میرے سینے تے رکھ چا کٹے ہویا سر سجاد چاکے ہاں تے رکھے آئے تھوڑے علاقے دی پہچان بھائی منتظر نو میں اگا تاں بلایا جو نوہ جو پڑھنا نے ایک بری دعا دے ہاتھ چاہو سارے رل کے دعا
منگیے سارے رل کے دعا منگیے جدوں دعا پوری ہوے تیرا ایو حد سینے تے آوے میرا اللہ شبیر دی مجلس دے ویلے سروں ننگی قوم مٹیاں تے بہ کے دھیاں بہنا نال لے کے تینوں واسطہ دینے محمد دی دھی دے زخمی پاسے دا آلیاں دیاں رسیاں دا واسطہ ہی میرا اللہ موت حق ہے لیکن کوئی دھی پیو کٹھا ہویا انج نہ ویکھے جویں حسین دی دھی ڈٹھے پیو دے منہ رکھیا ہے تے رو رو کے ادیے دھی رول گئی ہے ہوے چ سفراں دے عصمت دا پا پڑے ماتم تو صدقے بھائی کھلیاں بھائی کر کروڑا لے جتنی وری آنکھوں میری نوکری ہے منہ تے ماتم کرنا لے سنت ادا کیتی نے علی اصغر دی بہن دی میں لکھ لکھ واری آنکھاں سارے ماتمی بنو میں دا پڑھدا رواں دھی رول گئی ہے تسی ماتمی بنو نا دھی رول گئی ہے وچ سفراں دے عصمت دا پاک نگینا وین کر کے ادیے مینوں چھوٹی قیدن ہائیو آہد نیشامی میرا بھول گیا نا میں معصوم جتنے دھیاں دے پیو بیٹھے ہو پیو دے منہ رکھے آئے تے رو رو گیا دیئے مینوں مٹیاں تے ہو نئی نیندر دی نئی لبدا تیرا ہائیو اللہ کرم دا ویلئی جھولی پھیلا لویں سال دی محنت نہ دی وین میں کردہ شبیرہ دے دکھ سنا میں نہیں پتا شاید منتظر جی میں تھوڑا علاقہ بے بس ماتم کرن دا دیئے یا رک رک کے ٹھہر ٹھہر کے رون دا دیئے اگر یہ لوگ بے بس ماتم کر دیں تے میں وین او کردہ جڑا میں زندان دے دروازے تے پڑے شام کافلے دیاں مستورات ٹکرا مار مار زمین تے جھڑ پئیاں جے نیتی بیٹھے تیری قضا نہ اسی شبیرہ دے دکھ سنا آدھیے بابا ایک گل بڑھ لویے دس میں دکھ سناواں یا میرے گواہ رو رو گیا دے میرا پتر کون ہے تیرا گواہ پیو نو آدھیے اکھی کھول شبیرہ اکھا کھولیاں پیو دا سارا چہرے دے نیڑے آندہ ہے آدھیے میرے علوتا وے رخ سار گواہ ہے نا آئیو تھی تیری دے ہو جڑے شامیاں ظلم کمائے بی بی ادیے پہلے دور لائے ہو بات چادران لٹی نہیں یار زندگی دا نہیں پتا تجھے روئے ڈا سونا پیو وین میں کردہ جڑا وین پڑھوں شد باز کوسر جی میں حقیر سب تو پہلے پاکستان دے ممبر تے پڑھے آئے ملک دے ذاکرہ دھرائے اور پہلی باری پڑھیا بھی میں شام آئی اتھے پڑھیا جتے معصومہ آدمی رسیا اللہ کرے روایت میں سمجھا لما جتنے جوان بیٹھے ہو ماتمی بہنہ دے بھیرا تھوڑے بندے دے آلیہ بی بی ادیے ایو گلنا پہیاں ہوں دیاں آکسو تمیس دے بعد ہی منتظر نال کھڑا کر کے نوہ چے پڑھ ویسا ممبر چھڑ دے سا آکسو تمہیں کمین سنبھال کے اور چکر سا تیری طلب تے آلیہ بی بی ادی ایو گلنا پہیاں ہوں دیاں ایک کٹیا ہو یا سار پرواز کردہ زندان دے اتے آیا ہے آلیہ اٹھ کے ادیے وے سونے دا سلطان اکبر اساں صدیاتے کوئی نہیں تو کیوں آیا ہے اکبر زندان چلتا ہے تے رو رو گیا دے آیا معافی منگا ہو معصومہ کو ہو میرے شہر زخمی جند کل ہاتھے اکری رسیالے ہتھا دا ماتم اکبر دے آیا معافی منگا ہو معصومہ تو ہو میرے شہر زخمی آئیو تھئیے میری نگری آئی ہو جے دشمر
ہاں جی بہن بولو بھائی میرے نال اجازت دیو ماتمی تسی ماتمی چاہو ہاتھ ماتم والا ہاتھ چاہو کھلوتے بیٹھے عزادار دیو اجازت میں پڑھا بہن کہندا ہاتھ ہے ہی ہلکے دی زینت یا کبیرۃ الارام دی زینت اون دے واسطے بہن کردا اس بہن تو اگم ملک میں پڑھن تے کہہ نہیں دیتا پھیلا جھولی تیری نگری دے بہن کرا شبیر دا دکھ سنا بابا بابا میرے دکھ رہن دے بابا تیرے بعد نہ تیریاں بہناں نو نیزے مارے شبیرہ دے اپنا دکھ سنا بڑے ماتم کن پڑھوں اپنا دکھ سنا بابا تیرے بعد انہا تیرے سجاد نو تازیان نے مارے سیدہ دے اپنا دکھ سنا میرا بچڑا جڑا میں سنن آیا رو رو کیا دی بابا تیرے بعد انہا تیرے باکر نو تماچے مارے سیدہ دے ہنان دے دکھ دسنی ہے اپنے کیوں نے دس دیو سر تے بائی رکھ کے رون علی عزادار شبیر نوا دیئے جے میرا سن نہیں ایک واری اکھی کھول معاف رکھنا میں اس بندے نو شیئے ہی نہیں مندہ چندے کل ہاتھ ہووے آزاد ہووے ہاتھ ہو داتے ہو معصوم دا ماتم نہ کرے شبیر اکھا کھولیاں پیو دا سارا چہرے دے نیڑے آندہ ہے آدھیے میرا دکھ سن نہیں ایک واری میرے علوتا وے بینائی اکھی دی مک گئی بابا میری کمر بھی جھوک گئی دادی وانگو پاسا ڈکھ دائے ماتم معصومہ بینائی اکھی دی مک گئی بابا میری کمر بھی جھوک گئی دادی وانگو پاسا ڈکھ دائے چھڑ دے ماں ممبر جتنی وری آکھو سویر دے رون لگے ہو جتنی وری آکھو کرا مائن بین کرا تو میرے کر ماتم میں دا پڑھدا رما میری دا نوکری ہے رو رو کے دیئے وے ارشادہ نواب بابا وے میرے علوتا وے بینائی اکھی دی مک گئی بابا میری کمر بھی جھوک گئی دادی وانگو پاسا ڈکھ دائے اللہ جڑی نہ قبول ہوندی ہووی منگ لوی قبولیت دا ویلے یار جڑی نہ قبول ہوندی ہووی منگ لوی کوئی ہے جڑا بدے ہویا ہتھاں دا ماتم کردا ہوئے جڑا بے اولاد ہے اونوں پیادا اس ویڑ تے منگ لوی شبیر دے اگلا دکھ سنا پیو دے منہ رکھیا یادی 36 شہراں تے رلدی رہیاں راج ڈھیر آئی شبیر دے کیویں گزری رو رو کے دیئے اصغر بھیرا نائی لبدا ترن درہ نائی لبدا چوکا یوتے رکنا پہ گیا یا حسین دین جو بچاونا رب جو موت ماتم کرنا جڑی نہ قبول ہوندی ہووی منگی قدیمی بہن بھائی چپڑ سی میں اتھا ہی سلام کرنا لا بہن میرا آخری نے جدوں دا ذاکر بنیا نہ میں کسے سید زادی دا کدی غسل پڑیا ہے نہ میں کفن پڑیا ہے تھوڑے مر جان واسطے جملہ ہکو کافی ہے ہون تائیں تا میں منت نہیں کیتی غازی دے علم دے نال کھلو کے تیرے اگے ہاتھ پہ بندا تینوں واسطہ شبیر دی دھی دے زخمی کنا دا جڑا شیعہ گھر جمعے اس بندے دا ہاتھ چہرے یا سیر تے ضرور ہوئے او سجاد بھین دا بیعت کیویں چایا ہے میرے حلوے کی گالوے رسی رہی ہے مرد تائیں تسی رہی ہے کھڑیا نال میت چیندہ حسد ہن شام دیوازی ماتم معصومہ ماتم حسین گلوے رسی رہی ہے مرد تائیں تسی رہی ہے کھڑیا نال میت چیندہ حسد ہن شام دیوازی سر تے ماتم دا پرسان
رول کے مر گئی شبیر دی دھی سجاد چایا کی وے گال ویچ رسی رہی ہے مرد تائی تسی رہی ہے کڑیاں نال میت چیندہ حسد آن شام دے ماتم اچھا جی میں کر دینا وین اگر سارے ماتمی بنو پہلی گلی دا موڑ بلے ہے پہلی گلی دا لوہ دا ایک مصرہ میں پڑھ دا باقی منتظر چے پڑھ سی پہلی گلی دا موڑ بلے ہے کونے تو کونے تے کیش چاہی بدا ہے رن میں تے رو رو کے ادے میں کون لوگوں سجادہ دل میں رلی ہوئی بھین چاہیے آنا ماتم کر کے آدھے گڑھڑی نہیں